گولڈا شریف آپ تشریف لائے واپس تے مہمان خانے دے اندر ایک نبینا بیٹھا سی تے پیر میرے علی شاہ رحمت الرحمان آپ مہمان خانے داخل ہوئے لوکاں مصافحہ کیتا اوتھے ایک نبینا ہے نبینے نے آپ دی آواز پہچان لئی تے پہچان کیا میں اے سیدنا پیر میرے علی شاہ میں نبینا واں تسی عبد القادر دے بندے ہو تے میں تواڈے کولوں اکھاں لین آیا تے میرے پیر میرے علی شاہ دے جملے سنو دنیا والیو ساڈے تے کچھ لوگ شرک دے فتوی لاندے نے انہاں دے منہ دے اوتے میرے پیر دے جملیاں نے خوب تماچا ماری ہے جدوں نبی نے آکھیا تسی عبد القادر دے بندے ہو تے میں تواڈے کولوں اکھاں لین آیا نہیں لینا آیا میرے پیر نے آکھیا اس طرح نہیں آکھیدا او منگنا ہوے صرف اللہ کو منگیا کرو اللہ دی بارگاہ وچ عرض کریا کرو اللہ دے حضور عرض کریا کرو اللہ اکبر لیکن جدوں اللہ کسے نو عطا کرنا چاہندا ہے او تو اپنے بندیاں ول بندے دی توجہ کرا دیندا ہے دیندا کون ہے بولو بولو دیندا کون ہے انہیں کہا میں تھوڑے کو اکھاں لینا ہے تھی اکھاں دیو فرمایا دینیاں تے اللہ نے کنے دینیاں نے بولو کنے دینیاں نے اے نے ساڈے پیر سچے صاف پیر مہر علی شاہ پیر جماعت علی شاہ حافظ سید جماعت علی شاہ سلطان العارفین داتا گنج بخش علی اجویری پیر مکی جولے لال سخی شہباز کلندر حافظ محمد عثمان مروندی پیر میرے شاہ صاحب فرماندے نے دیندا اللہ ہی ہے لیکن جدو کسی نو عطا کرنا ہوئے اپنے بندے وال بندیاں دی توجہ کرا دیندا حافظ جی اسی بھی دعا کرنے ہاں اللہ تعالیٰ تانوں بینائی عطا کرے اللہ تعالیٰ تانوں بینائی عطا کرے میرے پیر نے نہیں آکھیا بہ جاؤ اسی دم کرنے اکھاں مل جان گیا کرامت بن جائے گی فرمایا نہیں میں اللہ کے دعا کرنا وا ہن تے پیر اپنی ویڈیو بنا بنا کے ٹور رہے نے میں دم کیتا اکھاں چوں خون پیا نکلنا سی میں کیا ٹیش بازی ہے اب میں دم کیتا بندہ تیل چیر دیا ہے میں کھڑا کر دیتا میں کیا ٹیش بازی ہے ہن لوگ ویڈیو بنا بنا کے چار رہے نے اے بالکل لا علاج اینو ڈاکٹر جواب دے دیتا تے میں دم کیتا میں کیا ٹیش بازی ہے اللہ والیاں نو اپنی تشہیر کرن دی ضرورت ہی نہیں حضرت پیر مہر علی شاہ لاہور دی اندر آپ تدریس کا سلسلہ فرماندے رہے پنڈی دی اندر تدریس فرماندے رہے ایتھے تک کہ ملتان دی اندر بھی آپ علوم دینیاں پڑھاندے رہے حاجی ارشد صاحب جدوں لوکاں نو پتہ لگ جاندا سی پیر مہر علی شاہ رحمت الرحمان یعنی کہ جدوں علاقے وچ تشہیر ہو جاندی سی آپ اپنا مصلا چکدے سن فرماندے سن ہن اسے ایتھے نہیں رہنا لوکاں نو میرا پتہ چل گیا ہے کہ میں اپنی تشہیر نہیں چاہتا میں چھپیا رہنا چاہنا وا دنے لوکاں نو دین پڑھاواں رات نو میں دی یاد وچ مگن رہواں اللہ اکبر کبیرہ اج جامعہ مسجد پیر مہر علی شاہ محلہ غوثیہ اسلام نگر سیال کوٹ پکا گڑے دی زمین پہ بہ کے سنن والیو عرس پیر مہر علی شاہ دا دن 29 سفر نو پیر مہر علی شاہ دا عرس مبارک منایا جاندے حاجی سرور چشتی گولڑوی صاحب کثرت نال گولڑے دے مرید تے بیٹھے ہوئے نے میرے پیر نے اپنی تشہیر نو نا پسند فرمایا ہن پیر اپنی تشہیر آپ کر دے ہن تے کئی پیر دکے نال خلیفے چھڈے ہوئے نے
ہر ضلع میں 4 خلیفے 10 خلیفے اگو تسی لوگ لبو انہاں نو میریاں کرام دا سناؤ انہاں نو میری بیعت کراؤ لیکن صدقے جاواں گولڑا شریف دے نظام تو کسے نو خلافت نہیں خلافت صرف انہاں نو لبدی ہے جنہ دے اندر واقعی او دی یاد میں ہوے رسول پاک دا عشق موجود ہوے ایسے ویسے نو کسے نو خلافت ہی نہیں لبدی مینوں سیال کوٹ چ کوئی نظر نہیں آیا ماں سوائے اج تو چند سال پہلا ایک قاری صاحب گزرے نے جنہاں نو بابو جی سرکار نے خلافت دی او تو بعد اج تک کسے نو حضرت خلافت نہ سیال کوٹ چ مینوں نظر آیا نہ گجرا والا نہ کسی اور علاقے چ کوئی شاد و نازل ایونا دا مقصد خلافت بن گئے اپنی پیری مریدی چمکانا نہیں اونا دا مقصد دین دی اشاعت حسین دی غلامی تو اولاد بچ رہی دیا جنہ صبح و شام دین دی سرفرازی واسطے کم کرنا ہوئے انہاں نو اپنی وڈیائی دی ضرورت دی کوئی نہیں حضور سیدنا پیر دیکھنے نشانیاں کیا حافظ جی اسی دعا کرنے اللہ تعالیٰ تنو بنائی عطا کرے کہ پیر میرے نشانیاں کیا میں دعا اللہ کے کرنا کائنات علیو ہن سمجھ جاؤ جتنے اتنے بڑے ولیے کامل نے آتی ہے پھر یاد رکھو کوئی پیر نہیں دیتا اور کوئی نہیں دیتا اللہ ہی ہے کبھی میرے علی دے صدقے کبھی غوث جلی دے صدقے کبھی علی حجویری دے صدقے کبھی امام علی الحق دے صدقے کبھی پیر ملک شاہ دے صدقے کدلے سید نصیر الدین نصیر گولڑوی دے صدقے او دیندہ اللہ ہی ہے منگن دا طریقہ ہونا چاہیے اللہ بندیاں دے صدقے ادا فرما دے گا